مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، مکے وچ ایک سونا آیا، رب دی بولی بولدا، جیڑا وی او دے لر لگ جاندے او کدی نہیں ڈولدا، اس دے رتبے ڈیر نرالے، او نہیں ویندا گوڑے تے کالے، اس دے رتبے ڈیر نرالے، او نہیں ویندا گوڑے تے کالے، اور رنگاں دی ترکری اندر نہیں دیوانے تولدا، جیڑا وی او دے لر لگ جاندے او کدی نہیں ڈولدا۔ ہر قسم دی حمد و ثنا، تسبیحات، تمہیدات، درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، آج میں کوئی خطابانہ انداز دے اندر گفتگو نہیں کرنی، بالکل کوئی دو چار سادہ جیاں گلاں تواڈے سامنے پیش کراں گا۔ ماہ سفر دی 21 تاریخ تھے، اور سفر دے مہینے دے بعد تسی جان دے ہو ربیع الاول دا مہینہ آندا ہے۔ ربیع الاول دے مہینے اندر نبی پاک دی عظمت، نبی پاک دی شان، آپ دی سیرت دے حوالے دے نال کافی سارے بیانات ہوندے نے۔ آپ دی صورت دا، آپ دی جلوت دا، آپ دی خلوت دا تذکرہ ہوندا ہے۔ جس طرح آپ دی صورت آلہ ہے، جس طرح آپ دی ذات آلہ ہے، ذات تے ایک ہے کہ کائنات اندر انج دی دوسری ہستی رب نے بنائی کوئی نہیں۔ جس طرح دی ذات میرے محمد الرسول اللہ دی ہے صلی اللہ علیہ وسلم، جس طرح میرے نبی دی ذات ہے اس طرح کسی اور دی ذات نہیں۔ اگر دیکھا جائے دنیا دے اندر کوئی بندہ سونا ہوئے، او دی زبان اندر ضرور کمی ہوئے گی، یار ہے تے بڑا سونا ہے لیکن کردار دا چنگا نہیں، یار کردار دا چنگا پر رنگ دا سونا نہیں۔ کوئی نہ کوئی خامی کسے نہ کسے انسان اندر ضرور ہے، لیکن قربان جاواں ایک شخصیت زمین دے سینے تے ایسی ہے، ایک شخصیت آسمان دی چھت تلے ایسی ہے کہ جنہ دی رنگت اندر بھی کوئی عیب نہیں، اونا دے کردار اندر بھی کوئی عیب نہیں،
تے اونا دی زبان اندر بھی بولو کوئی عیب نہیں، کوئی عیب نہیں، او شخصیت ہیں تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گل دی سمجھ آ رہی ہے؟ جس طرح نبی پاک دی ذات لا ریب ہے، کوئی شک نہیں ہے دے اندر، اسی طرح آپ دی بات بھی لا ریب ہے، اسی طرح آپ دی بات بھی لا ریب ہے۔ نبی پاک دی بات اندر بھی بولو کوئی شک نہیں۔ ہن نبی پاک دی گلاں باتاں آپ دی سیرت دے مختلف پہلو نے، کدھر پہلو آپ دی سیرت دا رحمت للعالمین نظر آندا ہے، کدھر آپ دی سیرت دا پہلو صحابت دا نظر آندا ہے۔ پر جیڑا اج میں تہاڈے سامنے بیان کراں گا او ہے نبی پاک دی سیرت دا پہلو باپ دی حیثیت دے نال۔ نبی پاک باپ بھی نے، نبی پاک بیٹے بھی نے، نبی پاک بھائی بھی نے، نبی پاک دماغ بھی نے، نبی پاک سسر بھی نے، نبی پاک نانا محترم بھی نے، نبی پاک پردادا محترم بھی نے۔ اس طرح نبی پاک دا پورا خانوادہ گنوایا جا سکتا ہے، اور نبی پاک نے باپ دی حیثیت دے نال جیڑی اپنی بچیاں دی تربیت کیتی ہے، میرے تو آڈے واسطے بڑا عظیم اج دا اے درس ہے تے اج دا اے عظیم خطبہ جمعہ کہ غور کیجئے، باپ اسی بھی ہیں، باپ دے منصب دے رب العالمین نے سانوں بھی فائد یافتہ دیتا ہے، لیکن کیا اسی کوئی مسنگ تے نہیں کر دے؟ کیا کوئی کمی پیشی تے نہیں ہو رہی؟ نبی پاک نے اپنی بیٹیاں دی تربیت، اپنے بیٹیاں دی تربیت کس طرح کی تھی؟ آئیے ذرا نوٹ فرمانا، چند پہلو اس دے ریلیٹڈ میں تہاڈے سامنے بیان کراں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے انو ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا رب العالمین نے اپنا قرآن اپنے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل فرمایا۔ رب العالمین دا قرآن اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، اللہ فرماندے نے، یا ایوہا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، اے لوگو جڑے ایمان لے آئے ہو، اپنے آپ نو مومن کہلانے والوں، اپنے آپ تے ایمان دا دعویٰ کرنے والوں، جی رب جی آرڈر کیے، فرمایا قو انفسکم و اہلیکم نارا، باپ نو مخاطب کر کے فرمایا جیرا گھر دا سربراہ ہے، گھر دا لیڈر ہے، انہوں رب العالمین نے مخاطب ہو کے فرمایا۔ اور انداز دیکھیے ذرا، اللہ رب العالمین فرما دینے، قو انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو پہلے اپنے آپ نو پھر اپنے اہل و عیال نو جہنم دی اگ کو نو بچانا ہے۔ کدے کو نو بچانا ہے؟ جہنم دی اگ کو نو بچانا ہے۔ رب العالمین نے
اپنے بندیاں دی اپنے نبی دی تربیت کیتی ہے قو انفسکم و اہلیکم نارا اپنے آپ نو اپنے اہل و عیال نو جہنم دی اگ کو بچانا ہے اور نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام اللہ رب العالمین نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے 3 بیٹے میرے پاک نبی نو رب العالمین نے عطا فرمائے نے اللہ رب العالمین نے اپنے نبی نو اولاد نرینہ عطا فرمائی ہے تے اللہ رب العالمین دیاں مردیاں نے ہن رب العالمین نے بیٹے چھوٹی عمرے بلا لے بیٹیاں اونا دی تربیت میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک باپ دی حیثیت بن کے کس طرح کیتی ہے ایک باپ دے دل دے اندر اولاد دی محبت ہوندی ہے ایک باپ دے سینے اندر اولاد لئی پیار ہوندا ہے پہلا پہلو جیرا ہے نا پہلو جیرا اس جمعے دا او ہے اولاد دے دل باپ دے دل دے اندر اولاد دی محبت تے ہوندی ہے پیار تے ہوندا ہے لیکن جس طرح نبی پاک نے اپنی اولاد نال پیار کیتا ہے کیا اسی بھی اونج دا پیار کرنے ہاں اے دیکھنا ذرا غور فرمانا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نو نا رب العالمین نے ایک صاحبزادہ عطا فرمایا ہے نام انہاں دا ابراہیم رکھیا گیا کی نام جی ابراہیم رکھیا ہے نام ابراہیم رکھیا ہے چند سالاں دا بیٹا ہویا ہے پیدا ہویا چند سال گزرے نے رب العالمین دیاں تقسیمہ نے اللہ رب العالمین جو چاند کر کے دکھان انہوں کوئی روک سکتا نہیں نبی پاک دے کولنا ایک پیغام لے کے آیا ایک بندہ ایک قاصد پیغام لے کے آیا آن کے آندہ حضور اور جیرا اللہ رب العالمین نے تو انو بیٹا عطا فرمایا سی تو انو لخت جگر عطا فرمایا ہے حضور ہوتے موت دی کشمکش دے اندر ہے اللہ دے نبی جی آئیے ہوتے بیٹا تو آڈی موت دے آخیاں نے پنجے دے اندر ہے نبی پاک اپنے بیٹے دے کھول چلے گئے انج گودی دے اندر لٹایا اپنے پیارے ابراہیم رضی اللہ تعالی عنہ نو نبی پاک نا دیکھے آج ایک محبت دا عالم باپ ہے نا باپ نبی پاک دی سیرت دا پہلا پہلو باپ دی حیثیت دیکھیے نبی پاک اپنے بیٹے وال ویندے نے تے اکھاں چو آنسو نے آؤ فرماندے نے ابراہیم پتر تیریاں جدائیاں نے تیرے ابو نو غم زدہ کر دیتا ہے باپ نا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ابراہیم پتر تیریاں جدائیاں نے تیرے ابو نو غم زدہ کر دیتا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے گودی مبارک دے اندر آپ دے ہتھاں دے اندر بیٹا ابراہیم وفات پا گیا ہے بیٹا ابراہیم رب العالمین دے کول پہنچ گیا ہے انتقال کر گیا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے چلو یار یہ دے کفن دفن دا انتظام کرو کفن دفن دا انتظام کیتا گیا نا میرے پاک پیغمبر جنازے دے نال جا رہے نے اپنے بیٹے دا جنازہ ہے بیٹے دا جنازہ ہے تے میرے پاک پیغمبر دیاں اکھیاں وچ آنسو آ رہے نے
یار کدی منظر یاد کرو نا کس باپ دے سینے اندر پتراں دا پیار نہیں ہوندا جتنا مردی سخت دل کیوں نہ ہوئے پتر دی میت دے کے بابے دا دل ڈول جایا کردا ہے میرے پاک پیغمبر اپنی بیٹے دے جنازے دے نال نے رو رہے نے آپ دی آنکھاں وچوں آنسو نے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اگے ودے کہنے لگے اللہ دے نبی جی اج ہسدے مسکراندے چہرے تے آنسواں دی چڑیاں لگیاں نے حضور خیریت ہے میرے آقا فرماندے نے عبد الرحمن اے جڑے آنسو نے نا یہ بھی رب دی رحمت ہویا کرتے نے آپ فرماندے نے عبد الرحمن ایک بات ذہن نشین کر اتنے اوکھے ویلے جدوں ماں پیو دی ہوش ہی نہیں قائم رہندی میرے پاک پیغمبر نے کتنے حوصلے دا مظاہرہ فرمایا آپ فرماندے نے عبد الرحمن اکھاں دا رونا جائز ہے پر واویلا کرنا جائز نہیں پٹنا کٹنا جائز نہیں اے تے محبت دے آنسو نے پیار دے آنسو نے عبد الرحمن کس باپ دے سینے اندر بیٹیاں دی محبت نہیں ہوندی عبد الرحمن میرے سینے اندر بھی میرے پتر ابراہیم دی محبت موجود ہے این نبی پاک جناب محمد رسول اللہ علیہ السلام کہ آپ دے سینہ مبارک اندر بیٹیاں دی اتنی محبت اتنا پیار اتنی الفت بلکہ ایک حدیث اندر میں پڑھے ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری طبیعت ہوئے کہ پریشان نہ ہو ٹھیک ہو جائے گی انشاءاللہ رب دی کلام اندر بڑی برکت ہے انشاءاللہ ٹھیک ہو جائے گی اللہ دی رحمت دے نال نبی پاک دی صاحبزادی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نے کی فرمایا آپ فرماندے نے فاطمہ گل سنیا جے فاطمہ تو بضعۃ منی لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے جن نے فاطمہ نو تکلیف پہنچائی انہیں میں محمد نو تکلیف پہنچائی صلی اللہ علیہ وسلم اس قدر میرے پاک پیغمبر اپنی بیٹیاں دے نال محبت کر دے اپنی اولاد دے نال محبت کر دے بلکہ صحیح بخاری اندر میں انج حدیث پڑھی ہے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دے گھر آندیاں نا گل سنیا جے ذرا حدیث پاک وال ویکھیا جے جدو ماں جی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نبی پاک دے گھر آندیاں تے میرے آقا اپنی جگہ تو اٹھ گئے تے اپنی بیٹی دا استقبال کرن لگ دے کہو سبحان اللہ اور جگان دے پیر نے رب دے حبیب نے شیمہ دے ویر نے بدر منیر نے اہل حدیثان دے پیر نے کون جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اپنی جگہ تو اٹھ کے نا اپنی بیٹی دا استقبال کریا کر دے تے نال اپنی بیٹی نو سینے لان دے
تے نال اتھوں بوسا دے کے تے اپنی بیٹی نو دعاواں دیا کر دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے بیٹی دے نال محبت دا عالم ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس قدر اپنی بیٹیاں دے نال محبت کر دے، اس قدر پیار کر دے، اولاد دے نال پیار کر دے۔ باپ ہے نا میرے پاک پیغمبر علیہ السلام، بلکہ ایک دن نا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ وہ آئے کہنے لگے حضور میں کوئی تہاڈی دعوت کرنا چاہنا، کوئی کھوانا پلانا چاہنا، حضور میرے گھر آ جاؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر چلے گئے نے۔ دروازہ کھٹکھٹایا، دروازہ کھولیا گیا، آپ بیٹھ گئے نے، آپ دے سامنے کھانے دیاں چیزاں آ گئیاں نے۔ جناب ابو ایوب فرماندے نے اللہ دے نبی جی کھانا کیوں نہیں کھان دے؟ تے میرے پاک پیغمبر دیاں اکھیاں ڈل پیاں۔ گل سنیاں جے ذرا گل سنیاں جے، میرے پاک پیغمبر دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ تے ابو ایوب فرماندے نے اللہ دے نبی جی خیر ہی ہے؟ آپ فرماندے نے ابو ایوب تینوں نہیں پتا میری بیٹی فاطمہ بھی کئیاں دنوں تو بھوکھی ہے، انہیں بھی کچھ نہیں کھادا، انہیں بھی کچھ نہیں کھادا۔ ابو ایوب اگر اجازت دینا تے تھوڑا جیا کھانا میں اپنی بیٹی نو نہ دے آواں، میں اپنی بیٹی نو نہ دے آواں۔ ایسی محبت میرے پاک پیغمبر علیہ السلام اپنی اولاد نال کر دے، ایسی محبت کر دے۔ بلکہ ایک دن نا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نا اپنی اولاد نال محبت تے کر دے اگوں اپنی اولاد دی اولاد دے نال محبت کر دے، اپنے نواسیاں نال محبت بے انتہا کر دے۔ ایک حدیث اندر میں پڑھے ہیں ایک دن نا جناب حسن کو رضی اللہ تعالی عنہ، جناب حسن نا میرے آقا دی گود مبارک اندر بیٹھے نے، میرے آقا دی نا گود دے اندر بیٹھے نے۔ میرے پاک پیغمبر نا دیکھیا جدرا میرے پاک پیغمبر جناب حسن دے منہ تے ہاتھ پھیر دینے پہ، کدی بوسے دین دینے، کدی پیار کر دینے۔ کول ایک سے آپ بھی بیٹھے نے، آن دینے اللہ دے نبی جی میرے الحمدللہ ماشاءاللہ 10 بیٹے نے۔ اللہ دے نبی جی میں کدی 10 نال پیار نہیں کیتا، تسی اے حسن نال لینا پیار کر دے ہو۔ تے میرے آقا فرماندے نے پروانیاں من لم یرحم ولا یرحم، جے تیرے دل دے اندر رحم نہیں تے میں کی کراں؟ کی مانا؟ اور تیرے دل دے اندر اولاد دی محبت نہیں، اے دے اندر میرا قصور ہے، اے دے اندر میرا قصور نہیں، اے تے اپنی اپنی محبت دی گل ہے۔ میرے دل دے اندر اولاد دی محبت ہے تے میں حسن نال پیار پیا کرنا ہوا۔ اے جی ایک باپ، نبی پاک ایک باپ دی حیثیت دے نال نے اپنے نواسیاں نال پیار پہ کر دینے، اولاد دے نال محبت کرنی ہے، اور محبت اونی کرنی ہے کسے لمٹ دے اندر رہ کے۔ نبی پاک نے دوسرا فارمولہ بھی فرمایا ہے، محبت بھی کرنی ہے تے نال اولاد دی تربیت بھی کرنی ہے۔ محبت بھی کرنی ہے تے نال بولو کی کرنی ہے؟ اولاد دی تربیت بھی کرنی ہے۔ اے نہیں کہ چاواں چاواں دے اندر بیٹے دا مستقبل ہی تباہ کر دیتا ہے، چاواں چاواں دے اندر محبت دے اندر۔ اے جی رب نے پچھلی عمر آن کے ایک پتر دیتا ہے، ایک ہی ایک پتر ہے، چلو لاڈن دے اندر پال لوے، پھر کی ہو گیا؟ پھر کی ہو گیا؟ گالاں کٹدا ہے، پھر کی ہو گیا؟ چوریاں کردا ہے۔ تے کل نو جدوں پھر ماں نو گالاں کٹدا ہے نا، کل نو جدوں پھر پیو نو گالاں کٹدا ہے، پھر مسیتے آ جاندے مول صاحب دعا کرو یا دم کرو۔ اے میرے پتر نو اللہ ہدایت دے، گالاں بڑیاں کٹدا ہے، اور جدوں جمیا سی ادو ہی کنٹرول کرنے دے تے ہن اتھوں تک نوبت نہ آندی۔
یہ تربیت کنے دینی ہے؟ باپ نے تربیت دینی ہے۔ جس باپ نے تربیت نہیں دینی پھر وہ دے پتران دا اللہ ہی وارث ہے، پھر وہ دے پتران دا اللہ ہی وارث ہے۔ ایک دن میرے آقا جناب محمد کو صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھے آجے نبی پاک اپنے بچیاں دی اپنی آل اولاد دی تربیت کس طرح کر دے، ایک باپ دی حیثیت دے ہوندے ناتے ایک دن نہ جناب حسن نے یا جناب حسین نے رضی اللہ تعالیٰ عنہ ایک صدقے دی کھجور لے کے منہ چبا لئیے۔ صدقے دی کھجور اسی جان دیو صدقہ آل رسول دے حرام ہے، صدقہ کیے آل رسول دے حرام ہے، صدقہ نہیں کھا سکتے۔ اتشاہ ہو رہی ہر چیز ہی رگڑی جاندے اتشاہ ہو رہی ہر چیز ہی رگڑی جاندے نے، چنگا شاہ وہی پایا گیا ہے۔ نبی پاک نے اپنے بیٹیاں دی اپنی بیٹیاں دی اپنے نواسیاں دی تربیت کس طرح کیتی ہے؟ آپ نے دیکھیا سامنے جناب حسن یا جناب حسین نے اپنے منہ دے اندر کھجور دی گٹھلی پائی ہے، میرے آقا جلدی نل گئے نے اپنی شہادت دی انگلی جناب حسن یا جناب حسین دے گلے اندر ڈالی ہے تے کھجور دی گٹھلی باہر نکال دیتی ہے۔ آپ فرماندے نے پتر کیا تو انہوں نہیں پتا آل رسول تے صدقہ حرام ہے، آل رسول کدی صدقہ نے جے کھایا کردہ۔ یار اے تربیت دا عالم ہے، اے حکمت دا عالم ہے، تعلیم دا عالم ہے، اپنے بچیاں ایک سمجھان دا انداز ہے۔ ورنہ آج کل دے دور دے اندر آئی جانتے کیا یہ توجہ کریا دے کوئی پرواہ نہیں، بچہ حلال دا لے رہا حرام دا لے رہا کوئی پرواہ نہیں۔ ایک باپ دی کمائی 10 تو 12 ہزار 15 ہزار ہے اور بیٹے دی 6 بندر 35 تو 40 ہزار کا موبائل ہے، انہوں کچھ کے صحیح پتر میری کمائی 20 ہزار ہے تو 40 ہزار کا موبائل کتوں لیا ہے؟ انہوں پوچھتے صحیح کون تربیت کرے گا، کون تعلیم دے گا؟ خالی باپ بننا فرد نہیں، نال فرد اے وے بچیاں دی تربیت بھی کرنی ہے۔ نبی پاک تربیت کر دینے ہر قدم قدم اندر اپنی بیٹی دی اپنے بیٹیاں دی اپنے خان وادے دی تربیت کر دینے۔ ایک قبیلے والے آئے انہاں ان کے آکھیا حضور ساڈے قبیلے دی بی بی ہے انہیں نہ چوری کیتی ہے، نہ اودا بھی فاطمہ سی، کی نام سی؟ فاطمہ۔ تے میرے آقا فرماندے نے چوری کیتی ہے تے ہاتھ کٹیا جائے گا۔ انہاں آکھیا کوئی نارمل کوئی سزا دے دیو، کوئی لے کے گل مکمکا کر لو۔ میرے آقا فرماندے نے میں مکمکا کرن واسطے آیا نہیں، الراشی والمرتشی فی ناری جہنم، اور رشوت لین والا دین والا دوئی جہنمی نے۔ میرے آقا فرماندے نے میں رشوت لین دین نہیں کرتا، میں تے حق دا مسئلہ سمجھانا ہے۔ انہاں آکھیا کہ چلو کہ جیڑا نبی پاک دینا قریبی ہے انہوں جا کے پھرنے ہاں تے ہو سکتا ہے وہ سفارش کرے نبی پاک گل مان لیں۔ اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ انہوں نے آکھیا نبی پاک دے بڑے پیارے صحابی نے بلکہ لاڈلے ترین صحابی نے، انہاں مطمئن کیتا حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ نے، کہنے لگے اسامہ تو نبی پاک دے کول جا تے آپ نو جا کے کہہ کہ اے جری فاطمہ ہے نا انہوں چھاڑ دیو، انہوں چھاڑ دیو، رخصت دے دیو، کوئی گل نہیں، کوئی دیت لی لو، کوئی پیسے لی لو۔ تے میرے پاک پیغمبر نے جدو گل سنی نا، گل سنیا جدرا میرے پاک پیغمبر نے گل سنی، آپ دا رنگ سرخ ہو گیا، رنگ بدل گیا۔ آپ فرماندے نے اسامہ پیارے مینوں کہہ رہے ہیں انہوں چھڑ دے، نبی پاک دا جواب سنیا جے۔ آپ فرماندے نے اسامہ وَلَوْ أَنَّ فَاطِمَةَ بِنْتَ مُحَمَّدٍ
اے اسامہ اے فاطمہ دی جگہ میں محمد دی بیٹی فاطمہ ہوندی او چوری کر دی تے میں او دے بھی ہاتھ کٹ دیندا۔ اے جے تربیت عالم، نبی پاک باپ بھی نے، نبی پاک بیٹے بھی نے، نبی پاک بھائی بھی نے، نبی پاک دماغ بھی نے، ایک ایک حقوق ادا کر کے رکھ دیتا ہے۔ نبی پاک نے بچپن تو لگ کے قبر دی کندھا تک اپنی بیٹیاں دی تربیت کیتی ہے۔ ایک دن نا ماں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دے کول بیٹھیاں نے، گل سنیا جے تے نبی پاک نا علیہ السلام آپ فرماندے نے پتر فاطمہ آدھے نے جی ابا جان، آپ فرماندے نے بیٹا میں تینوں ایک وصیت نہ کراں؟ آدھے نے ابو جان وصیت تسی جی فرماؤ۔ میرے آقا فرماندے نے فاطمہ صبح اٹھ کے فجر دی نماز پڑھیا کر تے اس تو بعد پڑھیا کر یا حیو یا قیوم برحمتک استغیث، پھر مغرب دی نماز پڑھ کے پھر اے الفاظ ادا کریا کر یا حیو یا قیوم برحمتک استغیث۔ آندے نے ابو جی اے پڑھاں گی تے مینوں ملے گا کی؟ میرے پاک پیغمبر فرماندے نے پتر وظیفہ کرنا تیرا کم میں، تیرے جسم دی حفاظت کرنا میرے رب رحمان دا کم میں۔ اے جی باپ دا کردار اسی اپنے بیٹے میں بڑی چل دینی بیس کے کچھ لے رہا، کسی ویلے کو 100 روپے دی کمی بچی رہ جائے نا کچھ لے رہا، آج 100 روپیہ دیہاڑی کٹ لگی ہے، 1000 روپیہ کٹ لگا، کتھے گیا سے تو؟ کیا میں تو اپنے بیٹے نو، کیا میں تو اپنی بیٹی نو ایسا روحانیت دا خزانہ دیتا ہے؟ مفسرین لکھ دے نے یا حیو یا قیوم برحمتک استغیث ایسا وظیفہ ہے اللہ تعالیٰ اے دے نال بندے دے نفس دی بھی اصلاح کر دے نے تے بندے دی خزانہ غیب چو مدد بھی کر دے نے۔ اے مان نال دسو جنہ لوکاں نو اے وظیفہ ملیا ہے انہاں نو کسے ہور در تو منگن دی لوڑ تھئی نہیں۔ یہ معنی والا کی ہے دیکھیا جے یا حیو یا قیوم، اے میرے رب زندہ، اے میرے رب زندہ، قیوم حکومت کرنے والا، اللہ تو ہی میری مدد کرنے والا ہے، تیری مہربانیاں اللہ میرے تے اپنی رحمتاں دے دروازے کھول دے۔ جس باپ نے اپنی بیٹی دی تربیت انج دی کرنی ہے، انج دی روحانیت دا خزانہ دینا ہے، او دی بیٹی دے کر اللہ رحمتاں نہیں کر نازل کرے گا تے پھر اور کی نازل کرے گا؟ مستدرک حاکم دی روایت پڑھی ہے، نبی پاک نے نا جدو اپنی بیٹی سیدہ فاطمہ کا نکاح کیتا جناب علی دے نال رضی اللہ تعالی عنہ، تے آپ نے نا جناب علی نو کول بلایا، دیکھیا جے آپ فرماندے نے علی رات نو اپنے اہل دے کول نہیں جانا جب تک میں تواڈے گھر نہ آ جاواں۔ مستدرک کے حاکم دی روایت ہے، حوالے دا میں ذمہ دار ہاں۔ حضرت علی نا چک گئے، شرما گئے، نظرہ نیمیاں کر لیاں، گھر چلے گئے۔ ہن رات دا ٹائم ہے، دوویں جی بیٹھے نے انتظار کردے نے۔ ایک باپ دا کردار تینوں میں سنان لگا، نبی پاک دا کردار کی ہے۔ نبی پاک اپنی بیٹی نے گھر آئے، کمرے چ گئے، آپ فرماندے نے فاطمہ جی ابو جان، آپ فرماندے نے پتر ایک پانی دا ڈول لیا کے منوں دو،
پانی دا ڈول لیا کہ نبی پاک دے کول کیتا گیا. آپ نے دونوں ہاتھ گلے کر کے تے آپ نے ایک ہاتھ جناب علی دے سینے تے رکھے ہے تے دوسرا ہاتھ جناب سیدہ فاطمہ دے سینے تے رکھے آئے تے نبی پاک نے ہاتھ چکے نے دیکھی. باپ دا کمال باپ دا. یار تو کروڑاں پہ شادی تے لگا لے, تو لکھاں پہ شادی تے لگا لے, رب دی قسم تیری شادی دا کوئی فائدہ نہیں جے تیری دعا تیری بیٹی واسطے نہیں ہے. نبی پاک نے ہاتھ چک لے آندے نے اللہ میں تیرا نبی دعا کرنا وا پیا. اللہ اے جوڑا بڑا قیمتی جوڑا ہے. دعا دے الفاظ دیکھیا جے آندے نے اللہ اے جوڑا بڑا قیمتی جوڑا ہے. اللہ اے جوڑے دے نال دا کوئی جوڑا نہیں. اللہ انہاں دے اندر برکت نازل کر, اللہ انہاں دے اندر سلوک نازل فرما تے اللہ انہاں دے اوپر خزانہ غیب چوں اپنی مدد نازل فرما دے. جناب علی فرماندے نے اس وقت نا نبی پاک نے اے دعا دیتی. اور میں تو انہوں پوچھنا اپنی بیٹی نو رخصتی کر دیا, اپنے بیٹے کی شادی کر دیا, کیا ایسی روحانیت کا خزانہ میں تو دیتا ہے کہ نہیں دیتا؟ عزیز جرا خطبہ بھی کرنا ہے نا, جرا نکاح دے اندر خطبہ ہوتا ہے, ساری برات ساری برات بینڈ باجے دے نال ڈھول ڈمکیاں دے نال اینڈ تو مولوی دی واری آجے مول سب خطبہ شاٹ پڑے آجے دعا بھی چھوٹی منگے آجے. اور ایمان نہ دسو جد شروع جدی ابتدا شیطان ہونی ہے انتہا بھی شیطان ہونی ہے, اوتھے کی ہونا پھر؟ نبی پاک نے اپنی بیٹی دی عائلی زندگی میں بھی نمونہ بنایا ہے. بچپن تو لگ کے شادی تک تربیت کی ہے, اور شادی تو بعد تو لگ کے نبی پاک جنگی دیر تک زندہ رہنے اپنی بیٹی دی تربیت کرتے رہنے. ایج ایک باپ, بہتر باپ, مثالی باپ. ایک دفعہ نا سیدہ فاطمہ کو رضی اللہ تعالی عنہا آئیاں نال جناب علی نو لے کے رضی اللہ تعالی عنہ آئیاں کہن لگی ابو جان دیکھو چکی پی پی کے نا چکی پی پی کے میرے ہتھاں چ چھالے پہ گئے نے تے جناب علی نے نا اپنا کندھا مبارک ننگا کر کے دکھایا. آندے نے مشکیزے چک چک کے نا اے نشان پہ گئے نے. تو آڈے کوئی لونڈیاں کوئی خادم کوئی غلام آئے نے, حضور ایک دے دیو. تے میرے آقا خاموش نے جواب نہیں دیتا. سیدہ فاطمہ گھر واپس چلیاں گئیاں, پھر دوسری مرتبہ آئیاں, چاکدیاں بھی سن شرماندیاں بھی سن. پھر دوسری مرتبہ آئیاں نا جدوں تے ویکھیا اللہ دے نبی نا والد محترم کسے دے نال مصروف نے ویکھ کے نا پھر چلیاں گئیاں. پھر تیسری مرتبہ آئیاں جناب علی نو لے کے آندیاں نے اللہ دے نبی جی میں آئیاں کوئی غلام کوئی خادم کوئی لونڈی دے دیو. میرے آقا فرماندے نے فاطمہ ویکھیا جے تربیت میرے پاک پیغمبر نے اپنی اولاد دی کس طرح کیتی ہے. میرے آقا فرماندے نے فاطمہ تواڈے نالوں زیادہ ضرورت او دین دے طالب علمانوں میں او اصحاب صفانوں میں. فاطمہ پریشان نہ ہو, میں تینوں ایک ایسا وظیفہ دسنا وا, او وظیفہ کر لو گے تے اللہ تعالیٰ تواڈے جسم دی تھکاوٹاں دور کر دے گا. ماں فرماندیاں نے جی اللہ دے نبی جی فرماؤ. آپ فرماندے نے جدو رات نو بستر تے لیٹن لگے نا 33 مرتبہ سبحان اللہ, 33 مرتبہ الحمدللہ, 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر, اللہ تیرے جسم دیا تھکاوٹاں دور کر دے گا.
لوکاں نو غلام دیتے جاندے نے، لوکاں نو غلام لونڈیاں دیتی جاندے نے، لیکن جدو گھر دی واری آندی ہے روحانیت دا خزانہ دے رہے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام مثالی ایک باپ بن کے دکھایا ہے، اپنی اولاد دی تربیت کر کے دکھائی ہے، اولاد دی بھی تربیت کیتی ہے تے نال امت دی بھی تربیت کیتی ہے، نال میرے پاک پیغمبر نے اپنی بیٹیاں دی آئلی زندگی دی بھی تربیت کیتی ہے۔ بلکہ ایک دن منو یاد آیا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اسی تے ہم نے امتی یاد لئیے اپنے پاک جائے ساڑھے سیروں پار لتھ جاندہ ہے، لیکن نبی پاک ایک گل نہیں سن سوچیا کر دے، نبی پاک نال اپنی بیٹی دا بھی احترام کر دے تے نال اپنے جوائی دا بھی احترام کر دے، نال اپنے دماغ دا بھی احترام کر دے۔ ایک گل اور بھی سن لو، نبی پاک ورگا سسر بھی کوئی نہیں اس دنیا تے علی پاک ورگا کوئی دماغ بھی ہے ہی کوئی نہیں۔ آج کل دے دماغ والا صاحب تے نہیں نا، او مگروں کر لے آئیے تے پہلیاں فرمائشاں ہوندیاں نے، اے میں پراڈو لینی ہے، مینوں سونے دی انگوٹھی نہیں پائی تے میں نہیں بولنا، فلانیا تیرے نال سلام نہیں لئی تے میرا نک نہیں سیدھا ہونا۔ نا نا نا، جناب علی نے اور دیکھے آجے بیٹے دا جوائی دا فرق نہیں ہوندا، پر کوئی سمجھن والا ہوئے تے پھر اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ بیان کرتی ہے، ایک دن نا جناب علی آئے نے، کون آئے نے، انہوں کسی کون آئے نے، جناب علی آئے نے، کنہ دے کر سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اس جناب علی کا رشتہ کی ہے، جناب علی کنہ کو لائے نے، جناب کی جگہ وہ اپنے سونے ہونے کا کنہ کر دی سوریاں دے کر رہے نے، جناب علی اپنے سوریاں دے کر رہے نے، سسر محترم جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نہ کام لگے نے کر تے اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، آندیاں نے محبوب نے دیکھیا جناب علی آئے نے تے میرے آقا دے کول نا چند کھجوراں پیش کیتیاں گئیاں تے نال جناب علی دے کول بھی پیش کیتیاں گئیاں۔ آپ فرمان دے رہے علی میری گل سنو، ویکھیا جے نبی پاک دا انداز اور سونےو جوائی دماغ دا تے بیٹے دا فرق نہیں ہوندا، جے کوئی سمجھن والا ہوئے تے پھر میرے آقا فرمان دے نے علی جی میری گل سنو نا، میرے آقا نے اپنے سینے دے نال لگایا ہے تے نال علی پاک دے منہ تے ہتھ پھیر دینے، کتھوں لے آئیے یار ہے جدا سورا لب کے، یقین جانو نبی پاک نے اپنا چہرہ اپنا ہاتھ مبارک جناب علی دے منہ تے پھیرے آئے، نکی نکی داری جناب علی دیے تے میرے آقا نال جناب علی دی داری مبارک تے ہاتھ پھیر دینے۔ آپ فرمان دینے علی منو لگدا ہے جسم دے اندر ویکنس ہو گئی ہے، علی پیارے ہو منو لگدا ہے جسم تہاڈا کمزور ہو گیا ہے، جی اللہ دے نبی جی بالکل کمزور ہو گیا ہے۔ آپ فرمان دینے پیاری عائشہ جی اللہ دے نبی جی، آپ فرمان دینے میرے علی واسے چکندر پکا کے لے آؤ، چکندر پکا کے لے آندہ گیا۔ آپ فرمان دینے علی جی بسم اللہ پڑھ کے کھان دے جاؤ تے اللہ تو آڑے جسم دے اندر طاقتہ نادل کردہ جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ، پروانے قرآن دیو جوائی دا سسر دا فرق نہیں ہویا کردہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے طرز عمل تو ثابت فرمایا ہے، اے میرے پاک پیغمبر ایک بحثیت باپ بن کے آئے، میرے پاک پیغمبر جیسا باپ بھی رب نے دنیا تے کوئی دوجہ بنایا نہیں بنایا، ایسی تربیت کیتی ہے، ایسی تعلیم دیتی ہے۔ اور میرے پاک پیغمبر نے نا ایک دن سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہ نو کول بلایا۔ آپ فرمانے لے پتر فاطمہ اعملی
پتر نیکی والے کام کر لے، کام چنگے کر لے۔ آندے نے ابو جان خیریت ہے؟ آپ فرماندے نے پتر فاطمہ اے نہ سمجھی کل قیامت والے دن، اے نہ سمجھ بیٹھی کہ میں ایک نبی دی بیٹی ہاں، میری نجات ہو جائے گی، مینوں کہ نہ کوئی دین دے کاماں دی کوئی ضرورت ہے، نمازاں پڑھن دی ضرورت ہے، میں تے نبی دی بیٹی ہاں، بخشائی ہاں۔ نہ میری پتر اوتھے بھی کام آنا ہے تے تیرے عملاں نے کام آنا ہے، نجات ملنی ہے تے تیرے عملاں دے ذریعے دے نال میرے آقا فرماندے نے پتر میں نے رب دی جنت چ جانا ہے تے او دی رحمت دی وجہ کر کے جانا ہے۔ پتر فاطمہ میں بھی اللہ دی جنت چ جانا ہے تے او دی رحمت دے نال جانا ہے۔ اے نہ سوچ بیٹھی کہ میں نبی دی بیٹیاں کوئی دین دا کم کرن دی لوڑ نہیں، نہ پتر میں نہیں چھڑوا سکدا۔ ایتھے لوگ آندے نے خدا دا پھڑیا محمد چھڑوائے تے محمد دا پھڑیا چھڑوا کوئی نہیں سکدا۔ نہ نبی پاک نے کی فرمایا؟ نبی پاک نے فرمایا فاطمہ جنوں رب پکڑ لے انہوں کوئی چھڑوا سکدا نہیں، چھڑوا سکدا۔ اتھے کم آنا ہے، اپنے عملہ نے کم آنا ہے۔ اے مثالی باپ ہے، اے مثالی شوہر ہے، اے مثالی خامد ہے، اے مثالی داماد ہے، اے مثالی سسر نے جنہ تربیت کیتی ہے۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔